علامہ اقبال قلندر لاہوری محسن پاکستان عاشق رسول حکیم الامت علامہ محمد اقبال فرمانن کے جانتا ہوں کہ یہ امت حامل قرآن نہیں ہے وہی سرمایہ داری بندہ مومن کا دین۔ جانتا ہوں کہ مشرق کی اندھیری رات میں بے ید بیضا ہے پیران حرم کی آستین۔ الحذر آئین پیغمبر سے 100 بار الحذر، حافظ ناموس زن مرد آزما مرد آفریں۔ ہے یہی بہتر کہ یہ الہیات میں الجھا رہے اور مسلمان کتاب اللہ کی تعویلات میں الجھا رہے۔ مست رکھو ذکر و فکر و صبح گاہی میں اسے، پختہ تر کر دو مزاج خانقاہی میں اسے۔ علامہ محمد اقبال فرمانن کے ابلیس نے اپنے چیلیاں نو کیا، ابلیس نے اپنی مجلس شورا بلائی تو ابلیس نے اپنے سارے چیلیاں نو گل سنائی۔ انہیں کہا میں جانتا ہوں کہ یہ امت حامل قرآن نہیں۔ وہ کہنا میں جانتا ہے حضور دی امت غلامی دے دعوے سارے کر دیں کہ غلامی رسول میں موت بھی قبول ہے، لیکن موت دے وقت نظر کوئی نہیں آندے۔ کہنا ہے میں جانتا کہ سارے کہنن کہ اسی قرآن دے وفادار ہاں، قرآن پڑھنا لے ہاں، لیکن اقبال کہندا ہے شیطان نے کہا کہ جانتا ہوں کہ یہ امت حامل قرآن۔ کہندا ہے جانتا ہے کہ قرآن پڑھ دے ضرور ہیں، نہ قرآن اتے عمل کر دیں نہ قرآن دے حفاظت کر دیں۔ جانتا ہوں کہ یہ امت حامل قرآن نہیں ہے وہی سرمایہ داری بندہ مومن کا دین۔ پیسے دے پیچھے قرآن دی عزت ویچ بیٹھے، پیسے دے پیچھے انہوں نے دین ویچ دیتا، دنیا داری دے پیچھے دین نو کنڈ کر دیتی۔ کہنے جی سارے کول ٹائم ہی نہیں ہے دین واسطے، کیوں جی روٹی کمانی ہے جی، سارے کول ٹائم ہی نہیں ہے جی، بچیاں دا خیال کرو جی، بچے بھی دھیان نہ کر جی، سارے کول ٹائم ہی نہیں ہے دین واسطے، قرآن واسطے، اسلام واسطے، کیوں جی؟ اور جی گھر بیوی تے ہے پھر وہ بھی تے کچھ نہ کچھ کرنا ہے نا جناب۔ گھر بھی رزق تو اس دار میں کتوں کو بھی مل جاتا ہے، رزق تے رب اس کتیاں نو بھی دے دیندا ہے، مجھ نو بھی دیندا ہے۔ مجھ بھی کدی انج نہیں کیتا کہ مجھ نے رات نو گھاہ نو پاؤ تے انہیں صبح واسطے بچا کے رکھیا ہوئے بھی میں صبح اٹھ کے کھاواں گی۔ مجھ شام دا کھانا شام نو کھاندی ہے، صبح دا صبح کھاندی ہے، نہ صبح دا شام واسطے بچاندی ہے نہ شام دا صبح واسطے۔ انہوں اپنے مالک اتے بھروسہ ہوندا ہے کہ جس مالک نے شامی گھا پایا وہ صبح بھی پائے گا، جنہیں صبح پایا وہ شامی بھی پائے گا، انہیں نہیں بچایا۔ لیکن ایک اسیاں کلمہ پڑھ کے اللہ دے اودے رسول دے یقین نہیں آ کہ جنہیں دا نام لینے اگر انہوں دے اتے بھروسہ رکھے تو صبح بھی ہوئی دین گے، شام نو بھی ہوئی دین گے۔ ساری دن ساڑی اولاد نو بھی عزت، رب مالک اس دنیا جنوں بھی بھیجا ہے رزق دا ذمہ رب نے لیا ہویا ہے۔ مالک سورج بارج غروب کر ہے، پہلے مخلوق نو روٹی دیندا ہے، لیکن روٹی دے پیچھے دین نو کنڈ تے نہ کریے نا، روٹی دے پیچھے دے اپنے قرآن دی عزت نہ بیچیے نا۔ انہوں نے کیسی سازش رچائی یہود و نصارہ نے، انہوں نے سازش رچائی پہلے، انہوں نے داڑھی والے لوگ پیدا کیتے، امریکہ نے کی کیتا؟ داڑھی والے لوگ پیدا بڑائے خود انگریزاں نو داڑیاں رکھوائیاں، داڑیاں رکھوا کے سراں تے پگاں پوائیاں، پگاں پوا کے پھر انہاں کینوں بم مروائے۔ کی مسلمانہ دا ذہن بڑھایا بھی داڑھی والا دہشت گرد ہوندا ہے، حالانکہ بڑھائے خود سن۔ مسلمان دہشت گرد نہیں ہو سکتا۔ بابا جی فرماندے سن مولوی دہشت گرد نہیں، دہشت گرداں داڑیاں رکھ لئیں۔ امریکہ نے سازش رچائی، مسلمانہ دا ذہن بڑھایا کہ جناب وہ داڑیاں رکھوا کے انہوں نے اگے کیتا، بم مروائے۔ لوگاں ویکھے ہوئے دیکھو جی یہ بم دے داڑھی والے نے مارے، انہوں نے کہا واقعی اے جڑے افغانستان ہے جانے دے واقعی داڑیاں والے سارے دہشت گرد ہیں۔ انہوں نے خود دی داعش بڑھا کے اتنے افغانستان بٹھا دیتی، انہوں نے اتنے بم لگتا سی، وہ بیان دینے سن جی یہ جی TTP جو ہے اس کا خود منظور کرتی ہے جی ایسی کروایا۔ وہ ہے سن امریکہ دے ہی بندے، لیکن امریکہ نے سازش رچائی، سازش رچا کے جدو مسلمانہ دا ذہن بن گیا بھی مولوی دہشت گرد ہوندا ہے، داڑھی والا دہشت گرد ہوندا ہے، اے جی دین والا دہشت گرد ہوندا ہے، پھر امریکہ پوری فوج لے کے افغانستان تے چڑھ گیا، انہیں پورا افغانستان کھنڈر بنا دیتا، کسی ایک مسلمان نے چوں بھی نہیں کی کہ انہوں ذہن پہلے بنا دیتا کہ اسی دہشت گرد ہیں، تا انہوں نے کہا بھی مرن دے دہشت گردی ہیں ختم ہون گے تے خیر۔ پورا افغانستان تباہ ہو گیا۔ پھر انہوں نے سازش رچائی، انہوں نے صدام حسین دا نا کہ او جی بڑا اسلحہ کٹھے کری پھردا ہے، او جی اسرائیل نو تباہ کرنا چاہتا ہے، او جی اقوام عالم نو امن نو تباہ کرنا چاہتا ہے، او جی انہوں مارو۔ پھر امریکہ عراق تے چڑھ گیا، انہیں سارا عراق تباہ کر دیتا۔ صدام حسین عید والے دن پھانسی چڑھ گیا، کسی مسلمان نے آواز چاہی؟ ذہن بڑھا دیتا نا انہوں نے۔ پھر مسلمان ایتھے پاکستان دے اندر انہوں نے حضور دی عزت تے حملے کروائے، ختم نبوت تے حملے کروائے، حضور دی عزت تے ڈاکے مارے، قرآن دے خلاف گلاں کیتیاں۔ اسی باہر نکلے روڈاں تے آ گئے، اسی کیا ہوئے حضور دی عزت بات تو کچھ نہیں ہے، مہر میں ختم نبوت تے ڈاکا ساڑھے ہوندے ہیں، ساڑھے بابے کیا نہیں ہو سکتا نا۔ تو جدو باہر نکلے انہوں نے کی کیا؟ انہوں نے کہا مولوی انتہا پسند ہوتے ہیں، آکھیا نہیں آکھا، انہوں نے کہا مولوی دہشت گرد ہیں، روڈ بند کر دینے۔ ہون بھی تو روڈ بند ہو رہے ہیں نا، لیکن قسمت ہے اسی روڈ بند کیتا حضور دی عزت واسطے، تسی روڈ بند کیتا بجلی دے بل واسطے۔
اسی خوش قسمت ہاں اسی روڈ بند کیتا قرآن دی عزت واسطے. بد قسمت ہیں وہ جیڑی اپنی روٹی دے پیچھے روڈ بند کیتے. انہوں نے حضور دی عزت دا مسئلہ دا سمجھ نہ آیا, بجلی دا مسئلہ سمجھ آ گیا, انہوں نے جی گیس دا بل دا سمجھ آ گیا, انہوں نے روٹی دا سمجھ آ گئی, مہنگائی تے سمجھ آئی, پیٹرول تے سمجھ آیا, ایک سمجھ نہ آیا تو قرآن نہ آیا. گلاں کرتے سن لوگ رب رب ہے, سب تو بڑا غیرت مند رب ہے اپنے نبی دے معاملے. اسی جو روڈاں دے نکلتے سن قوم گلاں کرتا سی اے مولوی روڈ بند کر دیتے ہیں, لوگوں کو تکلیف دیتے ہیں. دیکھیں جی راستے بند کرنا بھی اسلام میں ہے. میں کہہ رہا ہوں پھر ساری قوم نو لے آئے نہیں روڈاں تے, آئے نہیں سارے پہیا جام ہو رہے ہیں. کوئی کہہ رہے جی روڈ بند کر رہے, کوئی احتجاج کر رہے, کوئی کر رہے. وہی اسی کرتے سی, اسی روٹی دے پیچھے نہیں کیتا, ذات دے پیچھے نہیں کیتا, اسی حضور دے پیچھے کیتا. اس ویلے لوگوں نو ڈر سی, لیکن رب رب ہے. وَتِلْكَ الْأَيَّامُ نُدَاوِلُهَا بَيْنَ النَّاسِ. اللہ فرماتا ہے اسی دن پھیرتے رہنے ہیں, رب پھیرے وکھائے تے ہے سب. لیکن انہوں نے سازش ایسی رچائی, انہوں نے مسلمانوں دے ملک دے اندر حضور دی عزت دے ڈاکا ماریا, ختم نبوت دے ڈاکا ماریا, قرآن دے خلاف گلاں ہوئیاں. اسلام اسی جدو بھی آواز چاہی قرآن واسطے چاہی, رسول اللہ دی عزت واسطے چاہی, ختم نبوت واسطے چاہی. انہوں نے کہا مولوی انتہا پسند ہونے, اے شدت پسند ہیں, اے بڑے سخت ہیں, انہاں دے کول کوئی محبت والی گل ہی نہیں ہے. اور سازش جو رچی, پھر انہوں نے جدو سازش پوری تیار کر لئی, پھر اس سازش انہوں نے اپلائی کیتا بھی ہون ویکھیے انہاں دے اندر کرنٹ ہے کہ نہیں. انہوں نے کی کیتا, انہوں نے جڑاں والا دے اندر حضور دی گستاخی کی تھی. کی تھی کیڑی کیتی؟ ساڈے آقا و مولا صلی اللہ علیہ وآلہ وسلم انہوں نے قرآن نو اگ لائی جڑاں والا دے اندر. پھر خود ہی انہاں بلڈنگاں نو جال نال جڑے گھر سن انہاں نو اگ لا دیتی, نالے گرجا سی اس نو بھی اگ لا دیتی اور ہوا کریٹ کر دیتا. دیکھو جی مولوی یہ انتہا پسند ہوتے ہیں, او دیکھو جی مسلمان بڑے شدت پسند ہیں, او دیکھو جی انہوں نے عیسائیاں دے گھر ساڑ دیتے, او دیکھو جی انہوں نے عیسائیاں دے چرچ ساڑ دیتی. تے پوری دنیا بھی لبرل بھی سیکولر بھی دین دشمن بھی اسلام دشمن بھی مسلمان بھی انہوں نے نال کھڑا ہو گیا. انہوں نے باقی بلڈنگ چلانا اسلام وچ ہے, میں کہ قرآن اسلام وچ چلانا نعوذ باللہ. 16 اگست نو قرآن بھی چلیا, حضور دی گستاخی بھی ہوئی. 16 تو لے کے آج یکم تک کسی ایک درباری مولوی نے بھی, کسی ایک درباری حکمران نے بھی, کسی مسلمان درباری نے بھی آواز نہیں چاہیے نہ قرآن واسطے نہ دین واسطے نہ نبی واسطے. انہوں نے کی سی او جی سیمنٹ جل گئی, اٹ جل گئی, اٹ دے جلن دے در ہویا, قرآن دے جلن دے درد نہ ہویا. اے تے پھر سانو پتہ ہے اقلیتاں دے کی حقوق ہے, سانو پتہ ہے. حضور نے خود ارشاد, ابو داؤد شریف دی حدیث ہے, حضور نے فرمایا الا من ظلم معاہدا, حضور نے فرمایا خبردار جڑے یہودی دے نصرانی مسلمانہ دے ملک معاہدہ کر کے رہ رہے ہو نا, جڑا کوئی مسلمان انہوں دے ظلم کرے گا, انہوں تو زیادہ نقصان پہنچائے گا, انہوں دے طاقت تو زیادہ ٹیکس پائے گا. حضور نے فرمایا فانا حجیجہ یوم القیامہ, قیامت والے دن مینوں اپنے سامنے پائے گا, میں وہ دے مقابلے چاہواں. انہیں ظلم کیویں کیتا اقلیتاں ہوتے, انہیں کیوں نقصان پہنچایا, انہیں کیوں طاقت تو زیادہ ٹیکس پایا ہے. حضور نے فرمایا میں پوچھ لاں گا قیامت والے دن. اس تو بڑا حق ہے اقلیت دا؟ کدی بہاول نگر دے کسی اقلیت نو اسی جا کے ڈنڈے مارن, کسی چوڑے نو اسی چھیڑیا, کدی کسی عیسائی نو ماریا, کسی کافر نو ماریا اسی کدی؟ ساڑا دماغ خراب ہے, وہاں بڑی حد سے رہ رہے ہیں. لیکن گل یہ ہے عیسائی بن کے رہے, ساڑے بابا جی فرماندے سن یہودی بن کے رہے, مشرک بن کے رہے, کافر بن کے رہے, ہندو بن کے رہے. جدو ساڑے آقا دے بارے گل کرے گا اسی وڈ کے رکھ دیاں گے. ساڑے کول قرآن فاقتلوہ قرآن دا یہی قانون ہے, ملعونی نائی نما سقفو اخذو وقتلو تقتیلا سنت اللہ فی الذین خلو من قبل ولن تجد لسنت اللہ تبدیلا ان الذین یؤذون اللہ ورسولہ لعنہم اللہ فی الدنیا والآخرہ وعد لہم عذابا مہینا عتل بعد ذالک زنیم. قرآن دا بھی یہی قانون ہے کہ گستاخ نو وڈنا ہے, تے رسول اللہ دا کا بھی یہی قانون ہے من سب نبیا فاقتلو کہ انہوں وڈنا ہے. تے پاکستان دا بھی یہی قانون ہے 295C, جیڑا ساڑے نبی نو بھونکے انہوں پھانسی تے لٹکانا ہے. ساڑے آقا دے سانوں گال کڈو, فسبا نہیں فسبا ابھی ساڑے پیو نو کڈو, فسبا امی ساڑی ماں نو گال کڈو, لیکن حضور دے بارے جنہیں گال کی تھی اسی بچھا کے رکھ دیاں گے, اسی پھاڑ کے رکھ دیاں گے. انہوں پتہ ہی نہیں کہ اسی اپنے آقا و مولا دے بارے کتنے غیرت مند ہاں. ساڑے سامنے کوئی گال بھی نہیں کردا,
نہ کسی ولی دے بارے کردا ہے نہ کسی صحابی دے بارے کردا ہے. انہاں نوں پتہ ہے علامہ خادم حسین رضوی نے تیار کیتا ہے. انہاں دے سامنے کسی دے بارے گل کیتی اے غیرت مند لوگ ہیں, انہاں نے بھی چھا کے رکھ دینا. اسی کسی ٹٹو دے بڑھائے ہوئے تے ہاں نہیں, اسی محمد عربی دے غلام ہاں. ساڑے گلے دے اندر عمران خان دا تے پٹا ہے نہیں, ساڑے گلے دے اندر نواز شریف دا تے پٹا ہے نہیں, ساڑے گلے دے اندر کوئی زرداری دا ڈاکو دا تے پٹا ہے نہیں. آ جا کے مولوی لوگ کہیں اوے مولوی صاحب پٹرول مہنگا ہو گیا ہے, سستا کرواؤ. میں کہ ووٹ زرداری ڈاکو نے تے سستا اسی کروائی ہے. تختو تے عمران خان نو تے ووٹ مولوی سستا کران جی, پٹرول مولوی سستا کران, مہنگائی اسی گھٹ کرائی ہے. ووٹ تو نواز شریف تو نے دے, مولویوں نو جدو بٹھائیں گا پھر پوچھ لیں, پھر اسی جواب دیں گے حاجی تیری اوقات نہیں ہے ساڑی آکے جا پا کے گل کریں. ٹٹوا تو جا کے ٹٹو گانا کر, تو غلامی کر غیران دی. اسی محمد عربی دے غلام ہاں. ساڑی گردن دے اندر غوث اعظم دا پٹا ہے, ساڑی گردن دے اندر صدیق اکبر دا پٹا ہے, ساڑی گردن دے اندر اللہ دے او دے رسول دی غلامی دا پٹا ہے. ہاں اسی جدو دسو جی اج لوگ نے بڑا دین تے انہوں نے سمجھا تے ہے نہیں, او پھر بہ کے نہ اپنا گلاں کر دیں. وہ جی حضرت عمر تسی خود تے کہندے ہو حضرت عمر سے پوچھا گیا تھا تو تم سے نہیں پوچھا جاتا تھا لبیک والو. میں کہ دس ہوئے تو دین پھر سمجھیا نا, یہی تے گل ہے کہ بغیر استاد دے بندہ بایو سمجھ سکتا ہے, بغیر استاد دے کیمسٹری آندی ہے, بغیر استاد دے میتھ آندی ہے, بغیر استاد دے انگلش آندی ہے, بغیر استاد دے دین ایویں سمجھ آ جائے گا. یہ تو گل نہیں ہے نا. کوئی چوڑا اٹھ کے آپ خود پڑھنے لگ جائے کتاباں, وہ آپ ہی ہوں ساڑھے وڈیاں ہی تو دسے ہے نا بھی یہ تشریح انج کرنی ہے کہ دا مطلب ہے, نہیں تو غیرہ نے تے قرآن دی آیت دا بھی مطلب غلط لیا. یدل بہی کثیرا ویہدی بہی کثیرا. رب نے قرآن جا کے ہے بھی بہت سارے قرآن پڑھ کے گمراہ ہو جان گے, بہت سارے قرآن پڑھ کے ہدایت پا جان گے. اور قرآن پڑھ کے کوئی بندہ سوچ سکتا ہے کہ گمراہ ہوئے گا؟ بندہ سوچ سکتا ہے بھی قرآن پڑھ کے گمراہ ہو جائے کیسے ہوئے گا؟ جڑا قرآن دے غلط مطلب لے گا, قرآن نو غلط استعمال کرے گا. جڑا مولوی کھڑا ہو کے کہے گا عیسائیوں واسطے, کہندا جی عیسائیوں کی چرچ چلی ہے تو مسلمانوں کی مسجد حاضر ہے, عیسائی آ کے ادھر عبادت کر رہے ہیں. یہ تیرے پیو دی ہے مسجد, تو دین دے ٹھیکے تو بدل گیا تو بہتر کہ بدل گئی شریعت کے موافق تدروا نہیں دین شاہ بازی. قرآن کو بازی چاہے تعویل بنا کر چاہے تو کرے ایک نئی شریعت ایجاد. علامہ اقبال کہندے قرآن دے بھی جو تسی نویں نویں مسئلے کڈ لین. عیسائیوں کے لیے مسجد ہے, مسجد اللہ رسول دی ہے, وَأَنَّ الْمَسَاجِدَ لِلَّهِ فَلَا تَدْعُوا مَعَ اللَّهِ. یہ مسجدیں اللہ کی ہیں, یہ تے اللہ رسول دی گل ہونی ہے. ہم مسجد دے اندر لکھ دینے اور جی مسجد میں سیاسی گفتگو سے پرہیز کیا جائے. میں کہتے ہیں ابا جی دی ہے مسجد, مسجد میں سیاسی گفتگو سے پرہیز کیا جائے, اے تیرے ابا جی دا فرمان ہے یا رسول اللہ دا فرمان ہے؟ مسجد میں سیاسی گفتگو سے پرہیز کیا جائے, اے قرآن دی آیت ہے, حضور دا فرمان ہے, کوئی صحابت ہے, امامت ہے؟ تو پھر مسجد کیندی ہے؟ پھر اللہ رسول دی گل لکھو, اسی کو روکیے, پھر کہو قرآن لکھو, حدیث رسول لکھو. تسی جو چودھری دا فرمان لکھ دیو, چودھری صاحب نے فرمایا مسجد میں سیاسی گفتگو سے پرہیز کیا جائے. چودھری کی نو اسی پوچھ کے دین نہیں بیان کرنا, دین اسی وہی بیان کرنے جو صدیق اکبر سانو دس کے گئن, فاروق اعظم دس کے گئن, عثمان غنی دس کے گئن, مولا علی دس گئن, امام اعظم ابو حنیفہ دس کے گئن, امام شافی دس گئن, امام مالک دس گئن, امام احمد بن حنبل دس گئن, علامہ فضل خیر آبادی دس گئن, سید کفایت علی کافی دس گئن, اعلیٰ حضرت بریلوی دس گئن, امام ربانی مجدد الفسانی سانو دس کے گئن. سانو پتہ ہے دین دا, الحمدللہ. العلماء ورثۃ الانبیاء, چودھری نبیوں دا وارث نہیں, علماء وارث ہیں. ہاں کوئی ڈاکٹر دے, کوئی چوڑا دے, کوئی کمینہ دے, کوئی پلمبر وارث نہیں, علماء وارث ہیں دین دے. ہاں سانو پتہ ہے اتھے کی بیان کرنا ہے. ساڑھے وڈیاں نو اٹھ کے تسی بہ گئے ہو, تسی جیڑا مرضی گھر روٹی نہ ملے اٹھ کے بھی کہندا ہے دین دے خلاف. اجی انج ہونا, تو مفتی اعظم لگے ہیں, تو دورہ حدیث کیتا ہویا ہے, تو قرآن سمجھے ہیں. سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ حضور دے دور وچ بھی سن, آپ زندگی گزاری جی, بڑے بیٹھے جی, دین پڑھیا ہوا ہے, علماء بھی بیٹھے ہونے. مینوں کوئی بندہ دسے کہ سیدنا فاروق اعظم کنوں کسے بندے نے حضور دے دور دے اندر جا کے پوچھیا ہوئے حضور اے کپڑے کتھوں پاتے ہیں؟ کسی نے جا کے حضرت عمر نو کہ حضور اٹا کتھوں آیا ہے؟ کسی نے جا کے کہ حضور گھر کتھوں بڑھیا ہے؟ کیا کسی نے؟ سیدنا صدیق اکبر دے دور دے اندر بھی آپ سن, حیات سن. حضرت عمر فاروق میں پوچھ رہا ہوں, پتہ تھا مینوں ہے نا واسطہ حیات سن نا. حضرت سیدنا صدیق اکبر مسلمانوں دے حکمران سن کہ نہیں سن؟ اس دور وچ حضرت عمر فاروق بھی سن,
ਕਿਸੇ ਨੇ ਜਾ ਕੇ ਪੁੱਛਿਆ ਹਜ਼ਰਤ ਸਹੀ ਹਜ਼ੂਰ ਤੁਹਾਡੇ ਕੋਲ 2 ਕੱਪੜੇ ਕਿੱਥੋਂ ਹਨ, ਤੁਹਾਡੇ ਕੋਲ 2 ਚਾਦਰਾਂ, ਕਿਸੇ ਨੇ ਪੁੱਛਿਆ? ਕਿਸੇ ਨੇ ਵੀ ਨਹੀਂ ਪੁੱਛਿਆ। ਜਦੋਂ ਬੈਠੇ ਨਾ ਅਮੀਰ ਅਲ ਮੋਮਿਨੀਨ ਸੈਯਦਨਾ ਫਾਰੂਕ ਆਜ਼ਮ ਤਖਤ ਉਤੇ, ਫਿਰ ਪੁੱਛਿਆ ਗਿਆ ਉਹਨੇ ਕਿਹਾ ਹਜ਼ੂਰ ਸਾਨੂੰ ਇੱਕ ਚਾਦਰ ਮਿਲੀ ਹੈ, ਤੁਹਾਡੇ ਕੋਲ 2 ਕਿਧਰੋਂ ਆਈਆਂ? ਜਦੋਂ ਮੌਲਵੀ ਤਖਤ ਉਤੇ ਬਹਿ ਜਾਣਗੇ ਤੂੰ ਵੀ ਪੁੱਛ ਲਈ, ਅਸੀਂ ਜਵਾਬ ਦੇਾਂਗੇ, ਹਾਲ ਹੀ ਤੂੰ ਸਾਡੇ ਕਿਹਨੂੰ ਪੁੱਛਣ ਵਾਲਾ ਨਹੀਂ। ਹਾਂ, ਜਦੋਂ ਅਸੀਂ ਆਪਣੀ ਔਕਾਤ ਤੇ ਹਸੀਅਤ ਤੋਂ ਵੱਧ ਕੇ ਕੌਮ ਵਾਸਤੇ ਕਰ ਰਹੇ ਨੇ ਸਾਡੇ ਵੱਡੇ। ऐसा जिथे मर्जी होवे, महंगाई होवे, पेट्रोल होवे, जितनी साड़ी आवाज है असी आवाज तो उस तो ज्यादा आवाज चाह रहे हैं। असी कौम दे वास्ते खड़े हैं, हर मजलूम दे नाल खड़े हैं, जितनी साड़ी औकात है उस तो वध के खड़े हैं। लेकिन गल साडे नाल करे जेड़ा कम से कम साडे नाल खड़ा होवे। सानू कोई उन्हें हथकड़ी लवाई होवे, उन्हें कोई जेड़ा एक दिन जेल ना गुरा सके वो भी वो कहे मौलवी कहाँ है। मैं कह तू तो हुजूर दी इज्जत वास्ते नजर नहीं आया तो साडे किनू पुछदा है? इस वेले तो फारूक आजम की उस वेले पूछा गया सी जदों आप मुसलमानों के हुक्मरान बने, अमीर उल मोमिनीन बने, मिंबर उत्ते खड़े होए ते लोगों को एक चादर मिली। फारूक आजम ने लोगों ने वेख्या भी आपने 2 पाई हुई हैं, तो एक शख्स खड़ा हो गया, उन्हें कहा अमीर उल मोमिनीन सानू 1 चादर मिली, तुसी 2 की पा लई, जवाब दो। ते फारूक आजम ने जवाब दिता, फरमाया यार मैनू 1 चादर पूरी नहीं हो रही सी, दूजी चादर मेरे पुत्र ने मैनू दिती है। ए पूछे तां जाएगा, इस वाला सानू कोई दीन न समझावे, दीन रसूलुल्लाह दा। हजूर सानू चमकदा होया दीन दे के गए। असी मिंबर उत्ते बह के मस्जिद दे मिंबर दे उत्ते बह के मेरे आका ने कुरान सुनाया, मस्जिद दे मिंबर उत्ते बह के हुजूर ने अदालत बना के फैसले कीते। हजूर ने मस्जिद दे मिंबर उत्ते बह के हुक्मरानी दे तरीके दसन कि हुक्मरानी इंज करनी है। हजूर ने दसिया कि जालिम नू इंज डकना है, हजूर ने दसिया मजलूम नाल इंज खलोना है, हजूर ने दसिया कि मैशत इंज चलानी है, हजूर ने दसिया मिंबर उत्ते बह के तिजारत इंज करनी है, हजूर ने दसिया कि मामलात दोस्तां नाल, यारां नाल, रिश्तेदारां नाल, बहन भाइयां नाल, मां प्यो नाल इंज ताल्लुक रखना है, दसिया हजूर ने। जदों मेरे आका दस के गए तो फिर हजूर दे गुलामा नहीं दसना। ए मिंबर किसी दे प्यो दा है नहीं, है साडे नाने दा, सानू पता है ते की बयान करना है ते की नहीं करना। हम पूछते हैं, अल्लामा इकबाल कहते हैं हम पूछते हैं शेख कलीसा नवाज से, कहते हैं हम पूछते हैं शेख कलीसा नवाज से, मशरिक में अगर जंग शर है तो मगरिब में भी है शर। इकबाल कहते हैं मैं पूछता दरबारी मुल्लाओं किनू जड़े जाके चर्चा दे गिरजियां वास्ते बोल रहे सन, जी देखो जी ये जुल्म हो गया। इकबाल कहते मैं पूछदा ठीक है तुसी कह रहे हो, ए भी दसो जड़े मस्जिद रहमत लिल आलमीन दे अंदर मुसलमानां नू शहीद किया गया, लब्बैक या रसूलुल्लाह दे नारे उदे, मस्जिद दे अंदर गोली मार दी गई। अगर चर्च दहशतगर्दी है, चर्च उते हमला करना ते मस्जिद उते हमला करना की है? अरे बिल्डिंग नू अग लग जावे ते ओ दहशतगर्दी है, मस्जिद नू अग लग जावे ते ओ की है? ए 9 मई नू वाकया जड़ा होया है, ए जड़ा मुल्क जलाया यूथियां ने तुहाडे सामने, ते ओ मुल्क दे अंदर बड़े लोगों ने 9 मई तो लैके हुण तक आवाज़ां चाह रहे हैं कि वो देखो जी गवर्नर हाउस जल गया जी, उन्होंने जी कोर कमांडर हाउस जला दिया, वो देखो जी उन्होंने जी और केड़े जी जिना हाउस जला दिता जी, उन्होंने GHQ के दरवाजे तोड़ दिए। उस दिन 2 काम होर भी होए सन। एक बोर्ड लगे होया सी, उहदे उत्ते लिखिया सी ला इलाहा इल्लल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम लिखिया होया सी। PTI दे मुंडियां ने वीडियो मौजूद है, मैं एवें गल नहीं करदे, वीडियो मौजूद, उत्थे जाके उस कलमे दे उत्ते डंडे मारे। लेकिन जिना हाउस का मुजरिम पकड़ा गया, कोर कमांडर हाउस का मुजरिम पकड़ा गया, जिन्हें जी गवर्नर हाउस में जलाया वो मुजरिम पकड़ा गया, जिन्हें GHQ के दरवाजे तोड़े वो मुजरिम पकड़ा गया। उस मुजरिम का किसी ने नाम ही नहीं लिया जिन्हें कलमे नू डंडे मारे। उसे दिन 9 मई नू एक मस्जिद नू भी आग लगी जी। मीडिया उत्ते चलिया, मैं नहीं कह रहा, एक दिन चलिया सिर्फ मीडिया उत्ते, वो भी एक एंकर गया तो उन्हें जाके दसिया ये देखो जी मस्जिद को भी आग लगी है। बाकी किसी मीडिया ने मस्जिद नहीं विखाई, जिना हाउस विखाया, और मस्जिद का मुजरिम हजे तक नहीं पकड़ा गया। ये थे अल्लाह रसूल नाल दीन नाल ते इतने वफादार हैं, तुसी समझो ना, तुसी देखो तो इतने वफादार हैं कि इन्होंने कभी मस्जिद की आवाज ही नहीं चाहिए। मस्जिद के पहले TV का टैक्स लगे हुआ पता है तुहानू, और रेडियो का भी टैक्स लगे है। मस्जिद के अंदर बिजली का बिल अलग है, और टैक्स अलग है, TV का टैक्स अलग है, रेडियो का टैक्स अलग है। लेकिन हिंदुओं के मंदिर वास्ते हुकूमत पाकिस्तान ने सिंध के अंदर सिर्फ 1 अरब 38 करोड़ रुपया मंदिर वास्ते दिता सी। किंदे वास्ते? मंदिरों का बिल फ्री, उन्होंने फंडिंग फ्री, उन्होंने जमीन दी इन्होंने फ्री बनाओ। हजरत शाहरुख ने आलम
اے بہاب الدین زکریا ملتانی حضرت شاہ رخ عالم انہوں دی دربار دی جڑی مسجد ہے، مسجد ہم دیوار شاہ محمود قریشی نے ایک کنال جگہ بھی دیتی ہے مندر واسطے، نال خود اس مندر دے افتتاح واسطے بھی خود گیا اے ہن دی گل سکھاں دا گردوارا بنیا کرتارپور ہن ناروال والے پاسے 14 ارب دا بنیا، 14 ارب دا مفت حکومت نے بنا کے دیتا گردوارا، مسجد دے پہلے ٹی وی دے پیسے، ریڈیو دے پیسے، اللہ دے گھر، لیکن وابڈا دے ملازم دی بجلی فری، لیکن اللہ دے گھر دی فری نہیں ہے۔ وابڈا دا ملازم جو مرضی چلاوے او نور تنخواہ، او بھی تنخواہ پھر کے شاید ہی لیندہ ہے جدو انہیں چلانی ہر سے مفت ہے، پھر وہی کٹو 17.5 ارب ڈالر، کتنے؟ مطلب 17.5 ارب ڈالر کتنا بڑھتا ہے؟ 17.5 ارب ڈالر، میں صرف 17 ارب نہیں بن کرے خربہ انچ بڑھتا ہے۔ ایک ہی ہے اے ملک دے جڑے وزیر، وزیر اعظم، ایم این اے، ایم پی اے، انہاں دی عیاشی دے پیسے ملک دیندا ہے 17.5 ارب ڈالر۔ ایک ارب ڈالر واسطے اسی آئی ایم ایف دے کے ہاتھ پھیلا کے کھڑے ہونے ہیں تے اے ملک دی قوم 17.5 ارب روپیہ انہاں اشرافیہ نو، ایم این اے، ایم پی اے، سارے بدماشاں نو عیاشی واسطے دیندی ہے۔ پھر غریب اٹے دے لینے لگ کے مرن گئی، پھر بجلی دے بل واسطے غریب پھانسی دے لٹکن گئی۔ جدو ملک دے بڑے ہوتے بدماش ہیں جون تے حضور دے غلامہ واسطے اور قانون ہوتے۔ او اسلامیہ یونیورسٹی بہاولپور اوتھے ایک میجر پھڑیا گیا، میجر او دے موبائل او دے کنو چرس بھی برآمد ہوئی، او دے کنو آئس بھی برآمد ہوئی۔ کی ہوئی؟ آئس، اے نشہ ہے، ایک آئس بھی برآمد ہوئی۔ او دے موبائل دے وچوں 5500 مسلمانہ دیاں بیٹیاں جیڑی بہاولپور یونیورسٹی پڑھدیاں سن انہاں دیاں 7200 ویڈیو او دے موبائل وچوں ننگیاں نکلیاں۔ انہاں بیٹیاں نو ویڈیو وکھا کے ورگلاندا سی، بلیک میل کردا سی کہ ساڑے نال غلط کام کرو نہیں تے تہاڈی ویڈیو پھیلا دیاں گے۔ او بندہ جدو حکومت نے پھڑیا، اوتھے ڈی پی او نے پھڑیا، او دی ضمانت ہو گئی ہے ہن، لیکن ایک غریب نے کلفی دی ریڑی لائی اسلام آباد فیصل مسجد دے سامنے، اس غریب نو پولیس نے چک لیا، 50,000 جرمانہ لایا ہے تے کلفیاں ویچ کیوں رہا سی؟ کل رات ایک اماں اسلام آباد کے اندر غبارے بیچ رہی سی، انہیں وہ غبارے بہت سارے ہاتھ چکے سن تے پولیس والے ہو لیکن وہ غبارے چھک کے لے گئے کہ تو اسلام آباد دی سڑک دے غبارے بیچ کیوں رہی ہیں؟ امام حسین فرمایا سی ظلم دے خلاف جتنا جلدی اٹھو گے قربانی گھٹ دینی پے گی، جتنی دیر کرو گے قربانی زیادہ دینی پے گی۔ اسی ظلم دے خلاف جلدی اٹھ کھڑے ہوئے ہیں، سانو امیر المجاہدین علامہ خادم حسین رضوی نے ظلم دے خلاف کھڑا کر دیتا ہے۔ اسی ہر ظالم دے خلاف کھڑے ہیں، ہر مظلوم دے نال کھڑے ہیں، ہر گلی اچ، ہر چوک، ہر شہر دے، ہر وارڈ دے اندر، ہر یونین کونسل دے اندر تحریک لبیک پاکستان دا نوجوان ہر ظالم دی آنکھیں جاگ پا کے کھڑے ہیں۔ الحمدللہ اے او مالک دا فضل ہے ساڑے کنوں کم لے رہے ہیں تے حضور دا دین پوری آب و تاب دے تخت تے بہنا ہے انشاءاللہ، اسی بھی ڈھانا ہے انشاءاللہ۔ سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ نے آپ نے نا پل بنایا، پل سمجھتے ہو نا، پل بنایا اپنے دور حکومت دے اندر نہر دے ہوتے، پل بنایا لکڑ دا تے او لکڑ دا پل بنایا تے بابا عرصہ گزر گیا تے کافی عرصے بعد نا اتوں نا ایک چرواہے نے اپنی بھیڑاں گزاریاں، بھیڑاں گزریاں، بکریاں لے کے جا رہے سی، او بابا ساریاں سن، اور جو پل تے وزن آیا نا تے ایک بھیڑ لکڑ ٹوٹی تے بھیڑ جڑی سی نا پانی دے اندر ڈگ گئی، جدو پانی دے اندر ڈگی تے وہ مر گئی۔ تو سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ جب خبر پہنچی نا آپ رون بہ گئے، روندیاں آپ کدی آسمان نال ویکھدے سن، کدی ادھر ویکھدے سن، کدی ایویں ویکھدے سن، مسجد نبوی ایویں ویکھدے سن، ایویں ویکھدے سن۔ صحابہ عرض کیتی امیر المومنین کی ہویا، رو بھی رہے ہو، بار بار آسمان نال ویکھدے ہو، پھر ادھر ویکھدے ہو، پھر آسمان نال۔ سیدنا فاروق اعظم نے فرمایا میں رب کنوں ڈر رہا کہ میں اس بھیڑ دا رب نو حساب کیویں دیاں گا، کہ میرے دور حکومت دے اندر ایک بھیڑ میں پل بنوایا سی تے مر گئی، میں سوچ رہا رب دے اگے پیش کیویں ہوں گا۔ حکمران تے سن، اسی اس سال تانوں لے آنا چاہنے ہاں، ساڈا کوئی ذاتی مقصد نہیں، الحمدللہ ایک کوئی بڑائی نہیں بیان کر رہا، کوئی تکبر نہیں، اللہ رسول دا فضل ہے، سیدہ اسی بھی تے پیری مریدی کر سکتے ہیں، سانو کی لوڑ ہے ہاتھ کڑیاں لوان دی، سانو گھر بیٹھے روٹی رب نہیں دے گا، اور 2 نمبر انہوں دے رہے تھے، اسی 2 نمبری کیتی تے سانو نہیں مل جانی، لیکن اسی کیوں نکلے ہیں؟ اسی ملت واسطے نکلے ہیں، اسلام واسطے نکلے ہیں، پاکستان واسطے نکلے ہیں، قرآن واسطے نکلے ہیں، نبی واسطے نکلے ہیں، نبی دے دین واسطے نکلے ہیں۔ آخر اسی منہ بھی کھانا ہے قبر جا کے سرکار نو،
میرے آقا نے دین واسطے ڈنڈے کھا دین تسی میں کدی چنڈ بھی کھا دی ہے گلاں کریے جے کینوں پوچھ لو کہنا میں بڑا عاشق ہاں میں کہ تو دین پیچھے کدی چنڈ کھا دی ہے میرے آقا دے چہرے تے ڈنڈے کھا دین جس چہرے دے قسم رب کھا دین والشمس وضحاها والقمر اذا تلاها والليل اذا يغشى والضحى والليل اذا سجى جد رب نے قسماں کھا دین اس چہرے ہوتے میرے آقا ڈنڈے کھا دین سیدنا صدیق اکبر قیامت والے دن حضور فرمانے کسی دی جرت نہیں ہوئے گی رب دے اگے ہمیں سر چاوے حضور فرمانے آدم علیہ السلام تو لے کے قیامت تک ساری دنیا اللہ دے جلال دی وجہ تو 200 سال تک کتنے 200 سال تک اللہ دے جلال دی وجہ تو ساری دنیا ایویں کر کے کھڑی رہے گی حضور فرمانے کسی دی جرت ہی نہیں ہوئے گی رب دے اگے سر چکے 200 سال تک سارے حضور فرمانے سب تو پہلے میں اپنی پگ لاواں گا اپنی امت دی خاطر تارے تے میری خاطر حضور اپنی پگ لا دینی ہے اج اسی حضور دا حق بھول بیٹھے ہیں مڑ آ کے گلاں کرنیاں تے حضور دے دین اتے کرنیاں قرآن دے خلاف اسا گلاں کردے ہیں دین دے خلاف گلاں کردے ہیں لوگ علماء دے خلاف گل نہیں کردے مولویاں دے خلاف گل نہیں کرندے مولویاں نوں پریشانی ہونا اصل دین تو پریشانی ہے بھی حق بھی بیان کر دین اے دین کیوں بیان کر دین اے تسی بھی ہاتھ چالو کہ تسی ایجنسیاں دے آئے بیٹھے ہو ہاں ہاتھ چار یار زندہ باد اے دین نہ میرے آقا تواڈے ہتھاں دے محتاج ہیں نہ دین تواڈا محتاج ہے ہاں دین کسے دے ہاتھ محتاج نہیں ہے کہ تسی کچھ احسان کر دے ہو ہاتھ چک کے اے اسی اپنے واسطے چاہنے ہیں قیامت والے دن تے زباناں بند ہو جانی ہیں الیوم نختم قرآن دی نص ہے سورہ یاسین دی آیت ہے الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یکسبون زباناں بند ہو جانے مرن تو بعد ہاتھ کلام کرن لگے یا اللہ بلے واسطے چکیا جاندا سی شیر واسطے چاہندا سی تیر واسطے چاہندا سی وڈیرے سردار تے چودھری دے نمبردار تے مولویاں دے پیراں واسطے چاہندا سی یا اللہ جدوں تیرے محبوب دی واری آندی سی کہندا سی یہ سیاسی نہ رہے تو دین پڑھیا نہیں جاہلا تو دین تو دور رہے ہیں تے قصور دین دا تے نہیں نا تو دین پڑھدا تو اپنے بچیاں نو پڑھاندا تو 10,000 انگلش تے پیچھے بڑی تے مفت قرآن بھی نہ پڑھیا پھر قصور تیرا نہیں تو اپنے بچیاں نو یونیورسٹی لکھ روپے بھر کے پڑھایا تے عالم بنان واسطے تو مفت کدی پڑھان نہیں بھیجا اللہ رسول دا فضل ہے اس پرفتن دور دے اندر مدرسے لنگر چل رہے اجے بھی چل رہے مفت تعلیم مدرسے دتی جا رہی ہے جڑے ایتھے بھی کامیابی دیندی ہے قبر وچ بھی کامیابی دے گی تے اگے بھی کامیابی دے گی ایک حضور نے فرمایا نا قیامت والے دن مینوں کوئی دسے کھڑا ہو کے جی حضور دا فرمان ہوے حضور نے فرمایا قیامت والے دن کوئی بیوروکریٹ کام آئے گا حضور نے فرمایا ہوئے بھی قیامت والے دن کوئی ڈی پی او کام آئے گا کوئی ڈی ایس پی کام آئے گا کوئی ایس ایچ او کام آئے گا کوئی آئی جی پنجاب کام آئے گا وزیر آئے گا ایم این اے آئے گا ایم پی آئے گا قیامت والے دن حضور نے فرمایا قرآن کام آئے گا تے قرآن والے کام آن گے حافظ قرآن کام آئے گا حضور نے جڑی میں گل سنو حضور نے فرمایا 200 سال تک کس سے جیون سب تو پہلے میں بڑی پگ لاواں گا حضور فرمانے میں سجدے چلا جاواں گا میرے آقا و مولا صلی اللہ علیہ وآلہ وسلم حضور فرمانے جب میں سجدے جاواں گا رب کہے گا میرے حبیب دسو کی چاہندے ہو سر چاہو اپنا سر انور چاہو حضور فرمانے میں جب اپنا سر چاہواں گا تو میرا رب کہے گا میرے حبیب دسو کی چاہندے ہو حضور فرمانے میں کہاں گا یا اللہ میری امت بخش دے اس دن دے بھائیاں بھی چھا جانا کیویں ہے جی فیضا جات الساخہ یوم یفر المرء من اخیہ وامہ وابی وصاحبتہ وبنی لکل امرئ منہم یومئذ شأن یغنی وجوہ یومئذ مسفرہ ضاحکۃ مستبشرہ ووجوہ یومئذ علیہا غبرہ ترہقہا قطرہ اولئک هم الکفرۃ الفجرہ اذا الشمس کورت واذا النجوم انکدرت واذا الجبال سجرت واذا العشار عطلت ہر چیز قیامت والے دن ختم ہو جانی ہے کسی نے کام نہیں آنا حضور فرمانے رب کہے گا میرے حبیب دسو حضور فرمانے میں کہوں گا یا اللہ میری امت یا اللہ میری امت تو حضور فرمانے رب کہے گا میرے حبیب وہ بندہ پیش کرو جن کے میں حساب کتاب شروع کرا اے بھی گل اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا آپ ارشاد فرمانی آپ فرمانے حضور نے فرمایا قیامت والے دن جس کسے بندے دی ایک واری حساب کتاب والی کتاب کھلی نا جیدی بھی کھل گئی حضور فرمانے انہیں بخشیڑنا نہیں جیدی بھی کھل گئی اے حضور ہی ہیں حضور جب کھلن لگے حضور فرمایا نہیں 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 جان دے اپنا ہی ہے اپنا ہی ہے اپنا ہی
हुजूर ही निगाह फरमान के उन्हें नहीं, यदि किताब नहीं खोलनी, जान दे अपना ही है। इतनी वफा ते करो ना कि हुजूर फरमान नारे बल्ले ते शेर दे, तीर दे, गिद्दड़ दे, लुमड़ दे ते वफा हुजूर दी काम आएगी सानू। आज हुजूर दे हक नू समझो। महबूबे गम गुसार की मेहनतों का ये खूब हमने सिला दिया, जो हमारे गम में सदा रहे हमने उनको दिल से भुला दिया। तेरे हुस्न खुलक की इकरमक मेरी जिंदगी में ना आ सकी, हम इसी में खुश रहे कि शहर के दरोबाम को सजा दिया। हम तेरी जालियों की मिदहतों में मगन रहे, तेरे दुश्मनों ने तेरे चमन में खिजां का जाल बिछा दिया। अज जड़न आसी बस जड़न फलाने बह के फिर हस देन। तुसी की समझते हो जिन्हां दी असी गल कर रहे हैं वो मालिक तानू नहीं वेख रहे? वो तेरा हसना भी वेख रहे हैं, वो तेरे जहन जड़ा गंद चल रहा है ना दीन के खिलाफ, हुजूर नू वो भी पता है। और जो मैं सोच के आया हुजूर नू मेरी नीयत का भी पता है, मौलवी की सोच के आया, सैयद की सोच के इत्थे आया। असी आए हुजूर दे दीन दे पीछे। ना मैं तुहाडे किनू दाने मंगण आया, ना मैं चंदा मंगण आया, ना मैं असी सानू ना बाबे ने इहो जी पीरी सिखाई है, ना साडे फकीर इहो जे सन। साडे फकीर जेड़े सन वो देंदे सन, लैण वास्ते कदी किसी कोल नहीं गए। आजकल दे पीरी ते यही है ना कि साल बाद मुरीदां दा चक्कर लाया ते साल दी मड्डी कट्टी। 10 मुरीद होणगे ते 10,000, 20 होणगे ते 20,000, 40 होणगे ते 40,000, 50 होणगे ते 50,000। फिर मुरीद ही वधाने ना, दीन ते रही रहा। पीर साहब फिर खड़े नून लीग नाल हैं ते फिर कहने मैं हुजूर दा वफादार हां। ए फकीर हैं, फकर के मौजज़ात हैं ताजो सरीरो सिपा, फकर है मीरों का मीर, फकर है शाहों का शाह। फकीर ते बादशाहां दा भी बादशाह होंदा है। फकीर दे दरवाजे ते बादशाह ने, बादशाह फकीरां दे दरवाजे ते नहीं जांदे। हाँ, ए दाता साहब को सारे टोर के गए। दाता साहब गए किसी को? गंज बख्शे फैज आलम मजहरे नूरे खुदा, ना किसारा पीरे कामिल कामिला रा रहनुमा। एक निगाह लेके गया मोइनुद्दीन चिश्ती अजमेरी दाता साहब को। तू ताड़े कोल ते थे मौजूद हैं ते तुसी ते मैं कुछ नहीं लै सके। हिंदुस्तान ही चुआ के एक बाबा लेके गया, एक निगाह जदों जाके अखां खोलियां ते 90 लाख कलमा पढ़ ले। ऐ साडे बुजुर्ग सन। हाँ, मालक बंदा हर साल उमरे ते जावे ते मालकां दी निगाह ही ना होवे ते वफा इतनी करे कि इल्मुद्दीन हुजूर नाल वफा करके जावे, जनाजे खुद हुजूर आ जान। काम जो ना कि मालिक खुद करम फरमा देन। जान नाल की होंदा? पेट में हराम और तवाफ पे तवाफ। काबा इस चक्कर में है, ये लोग किस चक्कर में है? हराम कमा के हर साल उमरे ते जा रहे हैं। मैं के केड़ा उम्र है भाई? हराम कमा के जी पेट हराम ते तवाफ लगे। काबा इस चक्कर, काबा भी केड़े चक्कर मारी जा रहे हो भाई? हजूर दे दीन दे नाल दुश्मनां दे नाल खड़े होके, सूद खोरां नाल खड़े होके, हराम खोरां नाल खड़े होके ते मदीने दे चक्कर, ये मदीने दे चक्कर काम नहीं आने। फिर हजूर दे नाल वफा काम आनी। बस मैं तुहानू एक बारी नहीं आखा मैनू मनो, मैं तुहाडे कोलों चंदा मंगण भी नहीं आया, ना मैं तुहाडे कोलों दाने मंगण है, ना साडे बाबे सानू सिखाया है। असीं आए हुजूर दे दीन दे पिछे। जिस दीन नू बचाण वास्ते हुसैन करबला गए सन, असीं उस दीन दे पिछे आए हैं। बिल्कुल कोई जाती लालच नहीं, कोई ना ज़हन दिमाग कोई है तो मेरे आका जान दे। इज़ला फ़र्क़ बैन मौतिही व हयातिही फ़ी मुशाहिदती लि उम्मतिही व अहवालिहिम व निय्यातिहिम व अज़ाइमिहिम। हजूर अपनी उम्मत दी नीयत तो भी वाकिफ़ है, की सोच रहे। हजूर मेरे अज़ाइम तो भी वाकिफ़ हैं, मेरे अज़ाइम की हैं। मेरे अहवाल तो, मेरे हाल तो भी हजूर वाकिफ़ हैं। मेरा की हाल है, तुहाडे हाल तो भी वाकिफ़। लेकिन हाल ते करम ता होना है जो हुजूर दे नाल वफा होनी है। सूद ते कारोबार होवे, मुल्क दे अंदर मस्जिद, घर दी कोई टूटी नहीं लाण देंदा। लाण देंदा कोई? घर दा कोई दरवाजा पटन देंदा ते मस्जिद तो स्पीकर लै के किसी ने आवाज भी नहीं चाहिए। ए बाबा खादिम ही सी जिहदी मस्जिद तो स्पीकर लाना है। उन्हें कहा जदों एजेंसियां वाले ते पुलिस वाले उन्हें कहा स्पीकर ला, बाबे ने कहा घर दी टूटी कोई नहीं लाण देंदा ते मेरे होंदियां तुसीं स्पीकर हाथ ते लाओ। बाबे ने हाथ नहीं लाण दिया। बाबा जी एक दिन फिर तकरीर ते गए, फिर पिछू आके ला गए। ते अगले दिन बाबे ने आके पहले 4 लगे सन, फिर 8 लवा दिते। कहा बदलेगा जमाना लाख मगर कुरान नहीं बदला जाएगा, है कोले मुहम्मद कोले खुदा फरमान नहीं बदला जाएगा। हुजूर दा दीन थे चमकदा होया दीन है। ए हुजूर दा दीन मगलूब होने वास्ते आया? दसो ए थले लगन वास्ते आया? वल्लज़ी कुरान दी नस है, वल्लज़ी अरसल रसूलहु बिल हुदा व दीनिल हक़ लियुज़हिरहु अला दीनि कुल्ली। कुरान दी नस है, नस से मुहकम है। अल्लाह ताला कुरान फरमांदा है मेरे हबीब जेड़ा दीन असी तानू दिता है ना, तानू ऐसा चमकदा होया दीन है कि वो सारे दुनिया दे निजामां उते भी ते दीनां उते भी गालिब है। सारे नबियां दे निजाम थल्ले, मुहम्मद अरबी दा निजाम उत्ते ते असी दे अमरीका दा निजाम उत्ते बिठाया है। ईरान कहंदा है ईरान,
ایران کہندا ہے کہ 8 روپے یونٹ نال بجلی میرے کن لے لو، لیکن یہ کیوں نہیں لیندے؟ امریکہ ناراض ہوندا ہے۔ وہ کہندا ہے بھی پٹرول سستا میرے کنوں لے لو، یہ کیوں نہیں لیندے؟ امریکہ ناراض ہوندا ہے۔ یورپ کی غلامی پہ رضامند ہوا تو، مجھ کو گلا تجھ سے ہے، یورپ سے نہیں ہے۔ اقبال کہندے غلامی تو نہ دی کر دیں تے دعوے بھی حضور دی غلامی تے تو کر دیں، ادھر دوویں پسے کیڑا کہندے گلا تیرے نال ہے بھی ادھر غلامی دا دعویٰ تے پھر وفا ادھر۔ ہم پوچھتے ہیں شیخ کلیسا نواز سے، مشرق میں اگر جنگ شر ہے تو مغرب میں بھی ہے شر، حق سے اگر غرض ہے تو زیبا ہے کیا یہ بات، اسلام کا محاسبہ اور یورپ سے درگزر۔ اقبال کہندے اوے ایڈا تو حق گو ہیں اور شیخ کلیسا نواز اور درباری ملاؤں اور تسی جا کے کہندے ہو کہ بھئی ایتھے جڑاں والا دے اندر جڑا واقعہ ہویا یہ دہشت گردی ہے، اگر اے دہشت گردی ہے تے مسجداں دے حملہ دہشت گردی نہیں ہے، مسجداں نو اگ لانا دہشت گردی نہیں ہے، سرکار کی آمد مرحبا دے نعرے ہوتے گولی مارنا دہشت گردی نہیں ہے، لبیک یا رسول اللہ دے نعرے ہوتے گولی مار دینا دہشت گردی نہیں ہے، تاجدار ختم نبوت دے نعرے ہوتے گولی مار دینا کیا یہ دہشت گردی نہیں ہے؟ برما دی مسلمانوں دی بیٹیاں دے پستان کٹ کے کباب بنا کے جڑے کھا گئے وہ دہشت گرد نہیں ہیں؟ کشمیر دی دیاں دے جڑے عزتاں لوٹ کے لے گئے ننگیاں کر کے مسجدیں زنا کر دین وہ دہشت گرد نہیں ہیں؟ اوتھے فتوی یاد نہیں ہوندے، اوتھے نہیں بول دے امریکہ امن والا تے محمد عربی دے بیٹیاں دی عزت بچان والے محمد عربی دے دین دے جڑے وارث ہیں اگر وہ دھیاں دی عزت دی بچان دی گل کرن تو انتہا پسند اور دہشت گرد کیوں جو امریکہ کہندا تسی امریکہ دی بولیاں بول دے ہو؟ اللہ رسول دے دین دی گل نہیں۔ ہم پوچھتے ہیں شیخ کلیسا نواز سے، وہ کہندا میں پوچھدا ان درباری ملاؤں کنوں جڑے ایتھے گل کر دین اوے نہیں اسلام امن کا درس دیتا ہے، کہندے اوتھے یورپ او کشمیر دی دھیاں اس ویلے ادھر امن دا درس نہیں دیندا، شام پورا کھنڈر بن گیا اوتھے اسلام امن دا درس نہیں دیندا سی، ایتھے تانوں فتوی یاد آنے دے اوتھے مرو اوتھے جا کے دیو نا امریکہ نو۔ لیکن امریکہ دے خلاف فتویٰ دیتا تے ساڑھے بزرگاں دیتا، علامہ فضل خیر آبادی دیتا، سید کفایت علی کافی دیتا، سید حسرت علی مہانی دیتا، علامہ فضل خیر آبادی ایڈے وڈے اے سن عالم اے سن ساڑھے وڈے۔ علامہ فضل خیر آبادی ہاتھی دے بے کے پڑھن جاندے سن، مدرسے کتے بے کے پڑھن جاندے سن؟ ہاتھی، ایڈے وڈے لینڈ لارڈ دے شہزادے، 40,000 شعر آپ نے عربی حضور دی شان وچ لکھن علامہ فضل خیر آبادی نے۔ تے علامہ فضل خیر آبادی 16 سال دے سن تے عراق وچ مولوی مناظرہ کرنے شاہ عبدالعزیز محدث دہلوی رحمت اللہ علیہ کے مناظرہ کرنے انہاں دے مدرسے تے آپ انہاں دے مدرسے پڑھدے سن تے جدوں مناظرہ کرنا ہے تے اگے مل کے فضل خیر آبادی اور جدوں علامہ فضل خیر آبادی نال گفتگو ہوئی نا میں گھنٹہ ہے انہوں نے گلاں کیتیاں علامہ فضل خیر آبادی نے اس تو ود کے کیتیاں انہوں نے گل کیتی انہوں نے ہور سوال پا دیتے انہوں نے سارے مولویاں نو لاجواب کر دیتا اور مولویاں کہ نسو مدرسے دے بچیاں دے حالت ہے استاد دی کی شان ہونی ہے ساڈے وڈے ایسن اے نہیں کہ جنہوں نے درباری ملا جا کے پیسے لے کے عیسائیاں واسطے میں آ کے 2 دن بعد واقعہ ہویا مولوی صاحب اور 2 دن بعد 2 to 3 دن بعد سرگودہ انہوں نے نعوذ باللہ دوسرے سپارے نو اگ لا کے مسجد دے لٹکا دیتا ہے اور لکھ دیتا ہے بھی اسی قرآن نو اگ لاواں گے جنا والا جو ہے نہ اتھے آئی جی پنجاب پہنچے نہ وزیر اعلیٰ پہنچے نہ وزیر اعظم پہنچے نہ اتھے کوئی اور ایجنسی پہنچی ہے کیوں جو قرآن اے تے وضع میں تم ہو نصارہ تتمدن میں ہنود یہ مسلمان ہیں جنہیں دیکھ کے شرمائیں یہود اور عیسائی بھی کہندے ہون گے اے مسلمان ہیں انہاں نو قرآن دی غیرت نہیں آئی اسی انہاں دے نبی دی گستاخی کیتی انہاں نو غیرت نہیں آئی انہاں نو آ جا کے پریس کانفرنس ساڑی چرچ دی ہوئی انہاں نو بلڈنگاں دی غیرت آئی حضرت عبداللہ بن مبارک جان دے ہو کون کون جاندا ہے اللہ ماشاءاللہ کسی نے بھی نہیں آج چاہے عطا اللہ عیسیٰ خیلوی نو سارے جان دے ہوں کنجریاں دے نال ہے سارے نو پتہ ہونا فلانے اتنے پیسے لیندی ہے کنجری فلانا کنجر اتنے لینا ہے تے اپنے وڈیاں دا پتہ نہیں کہ ساڑے وڈے کون سن حضرت عبداللہ بن مبارک امام الفقہاء ہیں اور امام المحدثین ہیں اور تاجدار تصوف دا لقب بھی آپ دے کہ تصوف دے تاجدار ہیں تے آپ 1 سال عبادت کر دے سن 1 سال جہاد کر دے سن اور آپ نے کئی پیدل حج کیتے ہوئے ہیں اور حضرت امام بخاری دے آپ استاد بھی ہیں امام بخاری دے جنہوں سارے پھر کہلے بخاری کر دیں نا صحیح بخاری اے آپ انہوں دے امام بخاری دے استاد ہیں حضرت عبداللہ بن مبارک آپ دا اے سننا ہے بڑی دل دے کناں نال تسی سننا ہے اے جڑے تسی مرزائیاں نال اٹھن بیٹھن دے کھاون پیون دے گستاخان رسول دے نال اٹھن بیٹھن دے کھاون تانوں کوئی فرق نہیں پیندا نا اے سنو ایڈے وڈے اللہ دے ولی اور بڑے وڈے فقہاء دے استاد
ਵੱਡੇ ਵੱਡੇ ਮੁਹੱਦਿਸੀਨ ਦੇ ਪੀਰਾਂ ਦੇ ਫਕੀਰਾਂ ਦੇ ਉਸਤਾਦ آپ دا وصال ہویا تے کئی سالاں بعد آپ نے ایک بزرگ نے خواب وچ ویکھیا انہوں نے پوچھا حضور کی بنیا آپ نے فرمایا اللہ نے 40 سال مینوں جنت داخل نہیں ہون دیتا کتنے سال وہ بھی بزرگ سن انہوں نے کہا حضور ایڈی وڈی شانہ دے مالک ہو تسی مجاہد بھی ہو عبادت گزار بھی ہو متقی بھی ہو پرہیزگار بھی ہو ولی بھی ہو امام المحدثین بھی ہو امام المتقین بھی ہو امام الفقہاء بھی ہو تاجدار تصوف بھی ہو پھر اے گل سننی ہے تسی حضرت عبداللہ بن مبارک نے کہا اتھے علم کم نہیں آندے اتھے تقوی کم نہیں آندے پرہیزگاریاں کم نہیں آنیاں گل کی کم آندی فرمایا میں ایک باری جا رہا سی دے رستے دے اندر گلی دے اندر ایک گستاخ رسول کھڑیا سی کی کھڑیا سی میں جا رہا سی میں جان بوجھ کے ہوتے نظر نہیں پائی میری محبت تے شفقت علی نگاہ اس گستاخ ہوتے پہ گئی میں جا رہا سی رستے جو کھڑا سی مینوں نہیں پتا میری محبت تے شفقت علی ہوتے نگاہ پہ گئی اللہ نو میرا عمل نہ پسند آیا کہ میرے نبی دے گستاخ ہوتے شفقت علی نگاہ پاتے کیوں ہیں تیری نظر کے میں گئی ہے ہوتے 40 سال اللہ نے میرے جنت داخل نہیں ہون دیتا تسے تے میں کس باغ دی مولیاں 20 لاکھ روپے قرآن جلان والے نو تسی انعام دے رہے ہو وزیر اعظم نے جا کے عیسائیاں نو انعام دیتا کہ تسی ساڈے نبی دی گستاخی کیتی ہے لو 20 لاکھ دا چیک یہی ہویا نا پھر اور کی ہویا مینوں دسے کوئی ایتھے مسلمان سڑ گئے 40 بندے بس نہیں مرے اگلے دن مسلمان اور کی او انسان نہیں سن کہ انہاں دا ولی وارث کوئی نہیں ہے اے نواب شاہ دے اندر ریل گڑی الٹی اتھے مسلمان مر گئے اتھے تے کوئی نہیں دین گیا پیسے اے مسلمان عیسائیاں واسطے مرزائیاں واسطے بدماشاں واسطے وڈیریاں واسطے بنیا سی پاکستان دے رسول اللہ دے نا تے بنیا سی کلمے دی بنیاد سب تو پہلا حق اللہ دے او دے رسول دے پھر قرآن دے اسلام دے پاکستان ہے پھر مسلمان ہیں پھر اقلیت ہیں ہر بندہ اپنا بندہ بن کے رہا اپنی حد تے رہے تسی دسو نا تواڈے تے میرے ذہن وچ بھی کدی آیا ہے کدی ذہن وچ خیال بھی آیا ہے کہ اسی نعوذ باللہ عیسیٰ علیہ السلام دے بارے کوئی غلط سوچ بھی سوچی ہوئے کدی بائبل دے تورات دے بارے چ اسی غلط کدی ذہن وچ خیال بھی نہیں آیا کہ اسی او بھی عیسیٰ علیہ السلام دی گل آوے اسی ہیں اسی کہنے اللہ دے نبی ہیں جناب ساڈے ہاتھ اسی دے انہاں دے غلاماں دے بھی غلام نہیں بڑھتے وہ بھی شان حال ہے اسی انہوں نے کیا اسی کدی تورات تے بھاویں بائبل ہے تحریف شدہ ہے تبدیل ہو گئی ہے لیکن جدوں دی گل ہوئے اسی سر جھکا لیں او پھر ساڈے قرآن نو کیوں جلانے ہو ساڈے نبی دے بارے گل کیوں کر دین کوڑ تے ہے نا اللہ نے جو کہہ دیتا قرآن وچ او دے بعد گل مک گئی کوئی چوڑا اٹھ کے کوئی دنیا دار دنیا دی تعلیم اٹھ کے سانو نویں آ کے دین دسے سانو آ کے سمجھاوے ساڈے واسطے رب دے فرمان تے اکھاں بند ہیں یا ایھا الذین آمنو لا تتخذوا اليهود والنصارى اولیاء بعضهم اولیاء بعض اللہ قرآن فرماندا ہے میرے حبیب یہودی دے نصرانی کدی بھی تواڈے یار نہیں ہو سکتے مسلماناں دے دوست یہودی نصرانی نہیں ہو سکتے علامہ فضل خیر آبادی آپ دا شعر ہے لم مخترف زمن لیس لی سوان مودتن وولاؤ آپ فرمانے میرا جرم یہ ہے انگریزاں دے خلاف آپ نے فتوی جہاد دیتا کی دیتا ایڈے وڈے لینڈ لارڈ ایڈے وڈے شہزادے فتوی جہاد آپ نے دیتا فتوی جہاد دین دو بعد آپ نو جیلے سٹا گیا آپ نو عدالتیں چ لیا گیا ہاتھ کڑی لگیاں آپ فرمانے جڑا مینوں پانی انگریز دیندا سی نا سپ دے زہر نالوں بھی زیادہ زہریلا سی انہاں انگریزاں دیاں تسی سانو گلاں دس دیو جنہاں ساڈے بزرگاں نو پھانسیاں دتیاں انہاں انگریزاں دی آ کے تسی ساڈے اگے تعریفاں دے پل بندے ہو جنہاں مولانا احمد اللہ شاہ مدراسی نور اللہ مرقدہ انہوں نے انہاں دے سر کٹ کے نا دہلی دے چوکے ٹنگ دیتا سی ساڈے بزرگاں دا انہاں انگریزاں نے تسی سانو تعریفاں کر دیو 8 دن مولانا احمد اللہ شاہ مدراسی نور اللہ مرقدہ 8 دن آپ دے سر جڑی گردن سی نا لٹکی ہوئی سی او دے جو خون ٹپکدا رہے 8 دن لگاتار خون آندا رہے تو ساڈے بزرگاں لکھیا ہے پتہ ہے کیوں آندا رہیا فرمانے جدو آپ دی گردن لائی جا رہی سی نا آپ دے دل دے اندر موت دا خوف نہیں سی نہیں تے موت دے خوف کنوں انسان دا خون منجمد جم جاندا ہے ساڑھے بزرگوں نے موت پھانسی دے پھندے ہوتے بھی جانیاں نعتاں لکھ دیتیاں کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا پر رسول اللہ کا دین حسن رہ جائے گا جو پڑھے گا صاحب لولاک کے اوپر درود آگ سے محفوظ اس کا تن بدن رہ جائے گا سید کفایت علی کافی انگریز دے خلاف آپ نے بھی تقریر کر دیتی انگریز نے آپ نو جیل بند دیتا بند کر دیتا رات نو استریاں چلائیاں جسم دے ہوتے
کوئلے والیاں استریاں چلا کے جڑے زخم بڑے انہاں زخمیں نمک تے مرچاں بھر دیتی. پھر کیا ساڈے اگے جھک فرمایا جھکن اے گردن اودے اگے ہی جھک دی نہیں جھکے. پھر انہوں نے صبح صبح آپ نو پھانسی دے پھندے طرف مراد آباد دے علاقے دے چوک دے اندر انہوں نے پھانسی دا پھندا لوایا. سید کفایت علی کافی نو اوتھے لے کے گئے تے ساری دنیا نو جمع کیتا چوک دے اندر. تے سید کفایت علی کافی اس ویلے اس پھانسی دے پھندے تے طرف جا رہے سن تے جانیاں پھانسی دے پھندے نو ویکھ کے آپ نے تازی یہی حضور دی نعت لکھی, کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا پر رسول اللہ کا دین حسن رہ جائے گا. اطلس و کم خاک کی پوشاک پر نازانہ ہو, اس تنے بے جان پر خاکی کفن رہ جائے گا. سب فنا ہو جائیں گے کافی ہو لیکن حشر تک نعت حضرت کا زبانوں پر سخن رہ جائے گا. یہ سب کچھ ختم ہو جانا ہے. میرے آقا و مولا کا ذکر رہنا ہی رہنا ہے, رہے گا یوں ہی ان کا چرچا رہے گا. اے حضور دا ذکر دے رہنا, حضور دے نال وفا کرو, قیامت تک نہ انہاں دا رہنا جڑے حضور دے نال کھلوئے سن. ہاں یہ ہن کی چاہ رہے 2023 ہونا ہے تواڈے ہی تے میرے ہی کسی نے ہونا نہیں, لیکن نال نہ اودا ہونا جڑا خادم حسین رضوی دے نال کھڑیا ہوئے گا. 3023 بھی نہ ہوتا زندہ رہے گا جڑا محمد عربی دے نال وفا کرے گا. نہ دیکھو جی او کتھے 1929 کتھے 1929 آج کتنے سال ہو گیا جی 29 کتنے بن گیا جی 6 سال کٹا لو اے جی 93 سال نہ جی 94 سال ہو گئے. غازی علم الدین شہید رحمت اللہ علیہ درخان دا منڈا 94 سال ہو گئے. 94 سال آج منبر ہوتے ہوتا نام نہیں لے رہے. وجہ کی ہے کہ محمد سے وفات ہونے تو ہم تیرے, یہ جہاں چیز ہے کیا لوح و قلم گئے. پیر جماعت علی شاہ صاحب جدو انہوں قبر چلا رہے سن نا تے علامہ اقبال نے سارے نو باہر کڑوا دیتا تے جا کے نا غازی علم الدین دے نا چہرے تو کفن دا کپڑا ہٹا کے کیا علم الدین تیری وصیت میں پوری کی تھی کہ تینوں میاں والی چو لاہور لے آیا, او دی وصیت سی بھی میں نے اتنے دفنانا, تیری وصیت میں انگریز نو شخصی ضمانت لے کے تے لے آیا تے ہن میری وصیت بھی میری ایک گل ہے, میری بھی ایک گل عرض پوری کریں کی. انہیں کہا بھی جدو قبر سرکار آن تے میرے سلام ضرور عرض کر دینا. جدو انہیں گل کی تھی نا تے غازی علم الدین حالی قبر بند نہیں ہوئی اتھے ہی بول پیا. انہیں کہا اقبال باہر جائیں گا قبر بند ہوئے گی تے سرکار آن گے چل باہر جا. جدو انہیں گل کی تھی نا تے پھر غازی علم الدین جدو اقبال نسدیاں باہر آیا تے پیر جماعت علی شاہ سے پوچھے ہوئے اقبال خیر کی ہویا, فرمایا شاہ جی اسی گلاں ہی کدے رہ گیا, درخان دا منڈا بازی لے گیا. اے نا تاں ہی رہنے جو حضور نال وفا ہوئے گی. حضور دا دروازہ چھڑ کے تسی جتنے مرضی نعرے لا لو, تبدیلی دے لا لو, انقلاب دے لا لو. تبدیلی کہندے سن یوتھیے جی ہماری ریڈ لائن ہے, اگلا ساری ریڈ لائن اڑا نہیں دیتی. پھر آن نہ ہون کہندے سن ہم یوں کر دیں گے تے آؤ گلاں سانو کرنیاں قوم دی کیڑی دے ستارے نال جفے ساڑے نال مقابلے لبے گلے نے. ساڑے اندر جڑا اسی ہے جڑا دم خم بکھایا ساڑا دم نہیں, اے اللہ رسول دے. ہاں اے طاقت والا الکبریاء فی السماوات والارض, کبریائی زمین و آسمان طاقتہ نا مالک ساڑا رب ہے, سپر پاور ہو ہے. ساڑی کوئی حیثیت نہیں, ساڑی رسی حضور دے ہاتھے چھے. کتے دی رسی مالک دے ہاتھے چھوئے نا کتے دی تے سامنے شیر بھی آ جائے کتا شیر نو بھی پہ جاندہ ہے. کیوں پہندہ ہے؟ کوئی کتے زور ہے, کتے نو یہ پتہ ہے بھی رسی مالک دے ہاتھے چھے. تاں شیر انہوں یہ نہیں ہے کہ میرے اندر ہوگا پیچھے مالک تے ہے نا رسی ہو دے ہاتھے جاؤ شیر. ایک خود ایک ویڈیو ہے کہ انگریز نے ویڈیو بنا کے بھیجی ہے, انہیں بھیجی انہیں کہا وہ نا ایک وڈا سارا کتا سی تے ایک انگریز کول کتا سی چھوٹی دی عمر, انہیں وہ دی رسی پھڑی ہوئی اپنے ہاتھے چھے تے وہ اٹھ کے اس وڈے کتے نو ایویں پوے اٹھ کے. تھوڑی دیر بعد نہ انگریز اتھے ہی رسی چھاڑ کے خود نہ ٹر گیا تے ہن پھر کتے نو وڈا وہ جڑا کتا سی بلواوے ہاں وہ پھر ایویں سر تے لکھا پھر ایویں بیٹھا ہوئے. پھر تھوڑی دیر بعد وہ انگریز انہیں رسی نپی انہیں پھر انہوں پوے. اگر ساڑی رسی حضور دے ہاتھے چھے تاں اسی انہاں دے مقابلے چ کھڑے ہیں. اسی انہاں سارے ظالماں نو للکار پتہ کیوں رہے ہیں؟ پاور ساڑی نہیں ساڑے مالکاں دے ہاتھے چھے ساڑی رسی. کیا دبے وہ جس پہ حمایت کا ہو پنجا تیرا, شیر کو خطرے میں لاتا نہیں کتا تیرا. ہے رضا یوں نہ بلک
تو نہ ہو جید تو نہ صحیح، سید جید ہر دار ہے مولا تیرا، تیری سرکار میں لاتا ہے رضا اس کو شفیع جو میرا غوث ہے اور لاڈلا بیٹا تیرا، واہ کیا جود و کرم ہے شاہ بطحہ تیرا، نہیں سنتا ہی نہیں مانگنے والا تیرا، مٹ گئے مٹتے ہیں مٹ جائیں گے آدھا تیرے، نہ مٹا ہے نہ مٹے گا کبھی چرچا تیرا، تو کسی کے نہ گھٹانے سے گھٹا ہے نہ گھٹے گا، جب بڑھائے تجھے اللہ تعالیٰ تیرا، میں تو مالک ہی کہوں گا کہ ہو مالک حبیب، یعنی محبوب و محب میں نہیں میرا تیرا، تیرے ٹکڑوں پہ پلے غیر کی چوکھٹ پہ نہ ڈال، جھڑکیاں کھائیں کہاں چھوڑ کے صدقہ تیرا، مفت پالا تھا کام کی عادت نہ تھی، اب عمل پوچھتے ہیں ہائے نکما تیرا، تجھ سے در سے سگ اور سگ سے ہے مجھ کو نسبت، میری گردن میں بھی ہے دور کا ڈورا تیرا۔ ساڑی گردنہ دے اندر حضور دے غلامی دا پٹا ہے، اسی انہوں دی غلامی دا پٹا پایا، تاں کر کے اسی اینج گل کرتے ہیں، اینج کر تے حضور دے دین دی گل ہوندی بھی اینج کر کے نہیں ہوندی، اینج کر کے حضور دے دین دی گل نہیں ہوندی، چودھری دی گل اینج ہوئے، ڈی پی او دی گل اینج ہوئے، زرداری دی گل اینج ہوئے، عمران نواز زرداری دے وڈیریاں دے بدماشاں دی اینج کر کے ہوئے، تے محمد عربی دے دین دی گل اینج کیوں ہوئے؟ وہ بھی تو اینج کر کے ہوئے نا، نہ سر جھکا کے جیے نہ منہ چھپا کے جیے، ستمگر کی نظروں سے نظریں ملا کے جیے، 2 دن کم جیے تو اس میں حیرت کیا، ہم ان کے ساتھ جیے جو سر اٹھا کے جیے، اسی انہوں دے نال جی رہے ہیں جڑے سر چک کے جی رہے ہیں، ڈی پی او دی کی حیثیت ہے، ڈی ایس پی دی کی حیثیت ہے، سانو آگے دین سمجھاوے، اپنا کام کرے، وہ ساڑا ٹیکس کھاندہ ہے، اسی وہ دا ٹیکس کھانے، وہ ساڑا کانا ہے، اسی وہ دے کانے نہیں ہیں، پاکستان دا ہر بیوروکریٹ، پاکستان دا ہر ایم این اے، ہر ایم پی اے، پاکستان دا ہر وزیر، پاکستان دا ہر لیڈر سیاسی، عمران ہوئے نواز ہوئے زرداری ہوئے، یہ سارے بیوروکریٹ سارے طاقتور قوم دے کانے ہیں، قوم انہاں دی کہانی نہیں ہے، کیوں قوم کی نو اے ٹیکس لائے کے کھانے نا، اسی طرح کھادا کری، اسی دینے ہیں گھی دے پیسے علیحدہ دینے ہیں، انہاں دی عیاشیاں دے ٹیکس علیحدہ دینے ہیں، ٹول ٹیکس بھی اسی نہ دے دینے ہیں، اسی نہ دے بجلی دا بل تے گیس دا بل قوم دین دی ہے، اے دینے عوام دے رہی ہے نا، تو پھر اے بدماشیاں ساڑی بلی سانو میاں کھان بھی ساڑا تے گل بھی سانو، اینج نہیں ہونا ہون حضور دا دین پوری آب و تاب نہ لانا ہے، تسی کھلونا ہے، اے بھی سچی گل ہے، دین نال میں نہ کھلویا، تسی نہ کھلوئے، اے نہ کھلوئے، تے دین توڑا میرا محتاج ہے، دین رسول اللہ دا، اسلام اپنی پاور نال کھڑا ہے، کوئی نہ بھی آیا اسلام کسی اور نو کھڑا کر دے، تے کوئی اے بھی بالکل ذہن چو کٹ دینا کہ تسی کہندے ہو، ایک بندہ جا کے کہنے لگا ایک بابے نو، بابا ہوئے نا کوئی تکڑا محمد عربی دا غلام ہوئے، پھر جواب وہی تکڑا دے سکتا ہے نا جڑا عمران نواز دا ٹٹو ہوئے، انہوں کی پتہ جواب کیویں دینا ہے، بزرگوں کو بیٹھے کرو جڑے محمد عربی دے غلام ہوئے، انہوں دے پیر شہر بھی گھٹو، انہوں نے سکھو کہ کیویں تجربہ ہے انہوں دے زندگی دا، تو وہ بابے کول گیا، انہیں کہا اے مولویاں کیویں آنا ہے بابا، انہوں نے کنے آن بھی نہیں دینا، بڑی دیر ہے انہوں ووٹاں نال، انہوں کون ہے، انہوں نے نال ایجنسیاں نہ فلانی طاقت، یہ کیویں آن گے، انہیں کہا جویں پی ٹی آئی والے کہن ایویں آ جان گے، انہیں کہا پتہ ہی نہیں لگے اگلے جوان اے چک کے آدھے نا کلیل عرصیچ کٹیج گئے خود، کل عدم تھی مٹیج گئے خود، لبیک علیاں کو ڈھکن والا اٹک دی جیلے ڈھکی، رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول، حضور دے دین نال کھڑے ہو، میں تینوں کیا ہوا میرا نعرہ لاؤ، کیا میں کیا بھی فلانے دا نعرہ لاؤ، میں کیا جی ساڑے لیڈر دا نعرہ لاؤ، میں تینوں دیکھ کی گل کی دی ہے، انہیں جانا انہیں مانا، نہ رکھا غیر سے کام، للہ الحمد میں دنیا سے مسلمان گئے، حضور نال وفا کرو، حضور دی گل کرو، اٹھتے بہنیاں اپنے بچے نو حضور دی محبت سینے پاو، قرآن دی محبت انہوں دے سینے پاو، اے تائیں ملت کامیاب ہو کہ اللہ مسلمانوں نے عروج تائیں دے گا جو حضور دے دین والے پاسے واپس آؤ گے، پوچھتے ہوئے نا یار اسی جا کے رب دے کے گڑ گڑائیے بھئی یا اللہ معاف کر، جو ہو گئیاں ہون تیرے محبوب دے نال وفا کریں گے، بس یہ معیشت تائیں ٹھیک ہونی ہے، یہ حالات تائیں ٹھیک ہونے، یہ زوال ختم ہی تائیں، حضور نے خود ارشاد ہے، میرے آقا و مولا دی حدیث ہے، حضور نے فرمایا اذا تبایعتم باللینۃ واخذتم اذناب البقر وزرعتم بالزرع وترکتم الجہاد سلط اللہ علیکم ذلا لا ينزعه حتى ترجعوا الى دینکم، میرے آقا و مولا نے فرمایا جدو میری امت سود دے کاروبار کرے گی، جدو زراعت دے پیچھے پہ جائے گی، جدو بکریاں دے گاواں دے پیچھے مطلب پیسہ کمائے گی، دنیا دے پیچھے نس پائے گی، وترکتم الجہاد اور جہاد نو بھی چھوڑ دے گی، سلط اللہ علیکم ذلا، حضور نے فرمایا رب پھر میری امت تے ذلت مسلط کر دے گا، پھر ذلیل ہون گے، جدھر منہ کرن گے ذلیل، ادھر جان گے ادھر، اور مرزا ہی ساڈے اوتے بہ گئے، ٹٹی کھانیاں جو انہاں دا وڈا مریا تے او سانو ہن گلاں گے،
وہ طاقتور ہو رہے مسلمان انہوں دے تھلے لگے ہوئے. اے دن سانو ویکھنے پینے سن یار. کوئی کسی دے پیو دے, میں سچی گل کر رہا, اج لوگ سانو قانون کی یاد دلوا دیں نا. میں خدا دی قسم, ساڈے ایک شاہ صاحب انہوں نے گل بڑی کی تھی. انہوں نے ایک بڑے طاقتور آدمی نو کیا, انہوں نے کہا مولوی تم اب قانون اپنے ہاتھ میں لیتے ہو, FIR نہیں کٹوا سکتے قانون کو اپنے ہاتھ میں. انہوں نے کہا 10 وڈے افسر تیری ماؤ تے کوئی چڑھیا ہوئے FIR کٹان جائیں گے, اتنے بدلا لیں گا. تینوں ماں دی غیرت ہے تے سانو نبی دی نہیں ہے. حضور دے بارے گل ہوئے تے پہلے اسی ادھر جائیے. قانون نے کی کیتا ہے پاکستان دے اندر, کسی ایک گستاخ نو بھی پھانسی تے لٹکایا ہے, بجائے دے کہ گستاخ نو لٹکا دے ممتاز قادری حضور دے عاشق نو لٹکا دیتا ہے. ایک گستاخ پاکستان وچ نہیں لٹکیا, ایک مرزائی نو انہوں نے آج تک نہیں نپیا. مرزائی کون انہوں نے یار, سارے آقا و مولا دو بعد رب نے کہہ دیتا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین. میرے نبی دو بعد قیامت تک کوئی اور نبی نہیں آنا. بس حضور نے خود کہہ دیتا انا خاتم النبیین لا نبی بعدی وانا العاقب والعاقب الذی لیس بعدہ نبی. حضور نے فرمایا میرے بعد قیامت تک کوئی نبی نہیں آنا. جدو میرے آقا گل کر دیتی پھر چوڑیاں دی کی گل ہے, پھر مرزائیاں دی کی گل ہے, انہاں دجالاں دی کی گل ہے, انہاں لانتیاں دی کی گل ہے, انہاں زندگیاں دی کی گل ہے. ساڈے واسطے ساڈے آقا و مولا دی گل بس ہے. اسی کسے چوڑے حل نہیں ویکھنا, اور جڑا مرضی بڑا طاقتور آ جاوے سامنے, اسی اے حضور گنبد خضرال ویکھنا ہے. اسی اپنے آقا و مولا دے فرمان نال ویکھنا ہے. حضور نے جدو کہہ دیتا بھی میں آخری نبی ہاں, گل مک گئی. چوڑے اٹھ کے پاکستان ہے جی اور جیڑی گنبد بنا رہے ہیں, یہ جی مینار بنا, مسجدوں نے مینار ڈگے جا رہے ہیں, مرزائیوں نے مینار بنا, مسجدیں ڈھا دیتی ہیں. اے خانے وار روڈ بنے, کئی مسجد اساں ڈھا دیتی ہیں. اور شریف روڈ بنے ہیں, 2 مسجد آئیں ڈھا دیتی ہیں, اتنے روڈ بنا دیتی. اتنے نہیں گیا کوئی مسجد واسطے بھی اللہ کا گھر سی حیا کرو. قیامت والے دن تے بیورو کریٹ دا گھر بھی تباہ, چرچاں بھی تباہ, مندر بھی تباہ, گردوارے بھی تباہ ہو جانے. قیامت والے دن سب کچھ تباہ ہو جانا ہے. حضور نے فرمایا مسجد والی جڑی جگہ ہوئے گی نا, جتنے مسجد ہوئے گی اللہ آستے چک لائے گا. اے مسجد والی جگہ اللہ آستے چکے گا. اے تے جا کے بولن گیاں یا اللہ ساڈے ہوتے روڈ بنے نہ بولے, چرچ نو تھوڑی اٹاں ہل گئیاں تے بول پے, یا اللہ ساڑی مسجد تو سپیکر اللہ اکبر دے سپیکر لے پے, قوم نہ بولی, 2-3 اٹاں ڈگ پئیاں تے بول پے, گھر نو آگ لگ گئی یہ بول پے, اللہ دے گھر نو آگ لگی کوئی نہ بولا. حق سے اگر غرض ہے, حق سے اگر غرض ہے تو زیبا ہے کہ یہ بات اسلام کا محاسبہ اور یورپ سے درگزر. تانو آج آ کے گھر یاد ہیں, تانو آج آ کے وہ چرچ گرجے یاد ہیں, اللہ دے گھر نو آگ لگی کوئی بولیا, قرآن نو آگ لگی کوئی بولیا, نبی دی عزت تے ڈاکا پیا کوئی بولیا, ختم نبوت تے ڈاکا پیا کوئی بولیا, مسلماناں دے حملے ہو رہے ہیں, دیاں دی عزت لٹیاں جا رہی کوئی بولیا, اسلام تے حملے ہو رہے ہیں کوئی بولیا نہیں. اسلام دا محاسبہ کیتا ہویا ہے, اسلام دا محاسبہ. یورپ تو درگزر, یورپ نو جی تو جو مرضی کر, یورپ جو کہندے یورپ دیاں بولیاں بولدے ہیں مسلمان. بولنی تو حضور دی بولی چاہیے سی نا, بولنی تے صدیق اکبر دی بولی چاہیے سی, بولنی تے انہاں نوں فاروق اعظم دی بولی چاہیے سی, بولنی تے عثمان غنی دی چاہیے, مولا علی دی چاہیے, لیکن یورپ دی بولی بول رہے ہیں. بس کرو. حضور نے فرمایا جب میری امت جہاد چھڑ دے گی اللہ ذلت مسلط کر دے گا, لا ینزعہ. بس میں گل مکا رہا. حضور نے فرمایا ذلت نہیں مکڑی, کدو بھی نہیں مکے گی. صحابہ عرض کیتی یا رسول اللہ کیویں مکے گی, کوئی مکن دا طریقہ تے دسو. مسلمان جو ذلیل جو ہون گے, سود کھان گے, پیسے دے پیچھے پہ جان گے, دنیا دے پیچھے پہ جان گے, جہاد چھڑ دین گے, ذلت آج ہو جائے گی. یا رسول اللہ ذلت مکان دا طریقہ بھی تے دسو. حضور نے فرمایا حتی ترجعوا الی دینکم, جدو میری امت قرآن دے دین والے پاسے واپس آئے گی ذلت مک جائے گی. بس تیرے منہ سے جو بات نکلی وہ ہو کے رہی. حضور نے کہہ دیتا ذلت تاں مکڑی جو قرآن والے پاسے ہو گئے. حضور نے فرمایا ذلت تاں مکڑی ہے جو دین والے پاسے ہو گئے. حضور نے فرمایا ذلت تاں مکڑی ہے جو گنبد خضراء والے پاسے منہ کرو گے. ذلت تاں مکڑی ہے جو رب والے پاسے منہ کرو گے. امریکہ دے IMF دی غلامی, دے فلانے دی غلامی, تے فلانے دی غلامی, انہاں دی غلامی. جڑے IMF کی نو پوچھ کے تانوں بجلی سستی نہیں دے سکدے تے او تانوں بچیاں نو تعلیم دین گے, او خوشحالی دین گے. اپنے آپ نو بدلو, بس کرو, بہت ہو گئی ہے. ساری ڈیوٹی لگی ہے, اسی اپنی ڈیوٹی پوری کر کے جا رہے ہیں. نہ اسی کسی چودھری دے غلام ہاں, ہاں ہر اس بندے دے غلام ہاں جڑا محمد عربی دا غلام ہے. او چودھری ہے, او وڈیر ہے, او سردار ہے, نمبردار ہے, MP ہے, MNA ہے,
गटर साफ करने वाला है, मोची है, रेड़ी लाने वाला है, सब्जी बेचने वाला है, फ्रूट बेचने वाला है, स्टोर वाला है, मोची है, कोई गरीब तो गरीब ही है। अगर मुहम्मद अरबी का गुलाम है असी जुत्ती भी सिर उत्ते रखने वास्ते, जुत्ती चुम्मन वास्ते भी तैयार हाँ। लेकिन कोई मान करता है कि मैं TPU हाँ, मैं TPSP नाल ताल्लुक है, मेरा इमरान नाल डायरेक्ट ताल्लुक है, नवाज शरीफ नाल ताल्लुक है, जरदारी नाल ताल्लुक है, नंबरदार नाल ताल्लुक है, चेयरमैन नाल ताल्लुक है, MNA नाल ताल्लुक है, MPA नाल ताल्लुक है, फलाने को कालो का दे मालो का दे लाले का भी जड़ा मुहम्मद अरबी दा गुलाम है मेरे सिर दा ताज है। लेकिन कोई समझदा है मेरा ओदे नाल ताल्लुक है, ओदे नाल ताल्लुक है, वो खुद कान खोल के सुन लवे, अपने प्यो तक भी पैगाम पहुंचा देवे, डरदा मैं किसी दे प्यो किनू भी नहीं है। हाँ, असी मुहम्मद अरबी दे गुलाम हाँ, असी हर ਉਹਦੇ ਅੱਗੇ ਇੰਜ ਕਰਕੇ ਖੜੇ ਆ ਜਿਹੜਾ ਹੁਜ਼ੂਰ ਸਾਡਾ ਸਿਰ ਉਹਦੇ ਅੱਗੇ ਝੁਕੇਗਾ ਜਿਹੜਾ ਅੱਲਾਹ ਰਸੂਲ ਦੇ ਗੁਲਾਮੀ ਕਰੇ। ਹਾਂ, ਉਹਦੇ ਅੱਗੇ ਨਹੀਂ ਝੁਕੇਗਾ, ਸਾਡੇ ਵੱਡਿਆਂ ਦੇ ਨਹੀਂ ਝੁਕਾ ਤੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਉਹਨਾਂ ਦੇ ਵੱਡਿਆਂ ਦੀ ਨਿਗਾਹ ਨਾਲ ਸਾਡਾ ਵੀ ਵੱਡੇ ਨਹੀਂ ਝੁਕਣ ਦੇਣਗੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ। ਉਹ ਨਿਗਾਹ ਉਹੀ ਫਰਮਾਣਗੇ, ਨਿਗਾਹ ਵੱਡੀਆਂ ਹੀ ਫਰਮਾਣੀ ਹੈ, ਉਹਨਾਂ ਨੇ ਹੀ ਨਿਗਾਹ ਫਰਮਾਣੀ ਹੈ ਤਾਂ ਅਸਾਂ ਖਲੋਣਾ ਤੇ ਉਹਨਾਂ ਦੀ ਨਿਗਾਹ ਦੇ ਨਾਲ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਪਾਕਿਸਤਾਨ ਨੇ ਨਿਜ਼ਾਮ ਮੁਸਤਫਾ ਆਣਾ ਹੈ ਤੇ ਤੁਸੀਂ ਸਾਥ ਦੇਣਾ ਹੈ। ਹਾਂ, ਨਹੀਂ ਵੀ ਦੇਣਾ ਤਾਂ ਕੋਈ ਮਸਲਾ ਨਹੀਂ, ਦੀਨ ਤੁਹਾਡਾ ਮੇਰਾ ਮੁਹਤਾਜ ਨਹੀਂ। ਹਾਂ, ਤੁਸੀਂ ਕੀ ਸਮਝਦੇ ਹੋ ਦੀਨ? ਹਾਂ, ਇਹ ਕੁਰਾਨ ਦੀ ਨਸ ਹੈ, या अय्युहल्लज़ीना आमनू इन तंसुरुल्लाह यंसुरकुम व युसब्बित अक़दामकुम। मेरे हबीब अपने गुलामां नूं दस दिओ जेड़े साडे दीन दी मदद करनगे परेशान ना होण, असीं उन्हां दी मदद भी करांगे, साबित कदम भी रखांगे। रब सानू साबित कदम भी रखेगा ते वोट कोई ना भी देना यार फरिश्ते भेज के वोट पवा दे, कोई गल है? साडा रब ते भरोसा है। हाँ, मेरा कामिल यकीन है अल्हम्दुलिल्लाह, वमन यतवक्कल अलल्लाह फहुव हस्बुह। सुनो तहजीब हाजिर की गिरफ्तार, गुलामी से बदतर है बेयकीनी। इकबाल कहते हैं गुलामी से तो भी भैड़ी चीज है, रब ते तेनू यकीन ना होवे कि दीन है। हजूर ने वैसे भी फरमाया शक्की बंदा मैनू कबर च नहीं पहचान सकेगा। जिन्हों सारी जिंदगी हजूर के बारे शक रहा, पता नहीं दीन आना है नहीं आना, पता नहीं कुरान का निज़ाम आना है या नहीं आना, पता नहीं अल्लाह दे ओदे हबीब ने साड़ी मदद करनी है या नहीं करनी। जेड़ा बंदा शक्की रहा कबर च हजूर नूं नहीं पहचान सकेगा, वो नहीं कबर च वही पहचानेगा जेड़ा इत्थे कहंदा रहा ज़मीनो ज़मां तुम्हारे लिए, मकीनो मकान तुम्हारे लिए, चुनीनो चुना तुम्हारे लिए, दान में ज़ुबान तुम्हारे लिए, हम आए यहाँ तुम्हारे लिए, उठे भी वहाँ तुम्हारे लिए, जिना में चमन, चमन में समन, समन में पबन, पबन में दुल्हन, सजाए मिहन, पैसे मिनन के अमन अमा तुम्हारे लिए, अताए अरब जलाए करब, फयूज़ अजब बगैर तलब, ये रहमत रब है किसके सबब, बेरब जहाँ तुम्हारे लिए। इशारे से चांद को चीर दिया, कहने इंडिया चांदे पहुँच गए। मैं कह सानू आ गए मौलवी वो देखो इंडिया ने तरक्की कर ली है, वो चंद्र ते पहुंच गया। मैं कि आज पहुंचा है, साढ़े आका मौला ने 1400 साल पहले चंद वो थले ला लिया सी, उत्ते जाने की गल ही नहीं की। इशारे से चांद को चीर दिया, छुपे हुए खुर को फेर दिया, गए हुए दिन को असर किया, ये ताबो तवां तुम्हारे लिए। तो सानू इन्हां दी गल्लां कर दो, इन्हां हजूर दे गुलामां दी जद गल आई है जमीन सोना भी उगलेगी। हजूर दा निज़ाम चलो है, एक ही हैसियत है कि रोटी ना होवे। लेकिन एक गल जरूर है, अफगानिस्तान दे विच मौलवियों की हुकूमत आई है, पता है कितने? पाकिस्तान दे 4 रुपए ते अफगानिस्तान दा 1 रुपया बराबर हो गया। एक कल्ले 3 साल है, इब्तदाए इश्क है रोता है कि आगे आगे देख होता है क्या। ये ता ही निज़ाम ठीक होना है। उन्होंने 48 लाख मिलियन डॉलर दे कल्ले अनार बेचन, कितने मिलियन डॉलर दे। तो इन्होंने वो जड़े मेजर की वीडियो लभियां ना नंगियां मुसलमाना दी बेटियां दे, इन्होंने वो वीडियो अंग्रेज़ों नूं वेचियां कई करोड़ां च। पैसे मिलते ना नंगे वीडियो वेचण दे, ते उन्होंने अपनी धियां दियां वीडियो भेज के वो मैं तुहानूं सच्ची गल कर रहा, एवें गल्लां से नहीं कर रहे। तुसीं जाके वेखो, उन्होंने डॉलरां च वेचियां उन्होंने वीडियो, धियां अपनियां धियां जिहड़ियां अपनियां धियां दी इज्जत तुहाडियां धियां दी इज्जत वेच रहे हो, वो पाकिस्तान के हालात तुहाडे हालात ठीक करने। साडा काम है तुहानूं दसना, अगर चे बुत हैं जमात की आस्तीनों में, मुझे हुक्म अज़ां ला इलाहा इल्लल्लाह, ये नगमा फसले गुलो ला लका नहीं पाबंद। अल्लामा इकबाल कहता है हक गल जिहड़ी है ना किसी चौधरी की पाबंद नहीं, किसी DPO दी DSP की पाबंद नहीं, कि IG पंजाब की वजीर की किसी ताकतवर की पाबंद नहीं। ये जिहड़ी ये फसले, ये नगमा फसले गुलो ला लका नहीं पाबंद, बहार हो कि खिजां ला इलाहा इल्लल्लाह, ये दौर अपने बराहीन की तलाश में है,
सनम कदा है जहां ला इलाहा इल्लल्लाह। इकबाल कहता है दौर फिर इब्राहिम अलैहिस्सलाम दे दौर दे अंदर जिवें बुत सन, इस दौर च भी हर गली हर महल्ले दे अंदर बुत, किसी ने नंबरदार दा बुत पालिया होया, किसी ने 2 नंबर मौलवी दा बुत पालिया होया, किसी ने 2 नंबर पीर दा बुत पालिया होया, किसी ने लिबरलिज्म दा बुत पालिया होया, किसी ने सेकुलरिज्म दा बुत पालिया होया, किसी ने किस दा बुत पालिया होया। इकबाल कहता है फिर कोई इब्राहिम अलैहिस्सलाम दा गुलाम खड़ा होवे, इन बुतां नूं पाश पाश करके सारी दुनिया नूं गुंबद खजराल ले जावे। असी उधर ही जाना है। हुण आखिर तुसी नारा लाओ, पता लगे हुजूर दे गुलाम बैठे हो। नारे तकबीर, नारे रिसालत, नारे तहकीक, नारे हैदरी, नारे गौसिया, ताजदार खत्म नबुव्वत, मनसब नबियन। पाकिस्तान का मतलब क्या, दस्तूर रियासत क्या होगा। आया ए दो में हाथ चाहो, दो में लब्बैक लब्बैक अल्लाह लब्बैक लब्बैक या रसूल अल्लाह लब्बैक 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 या रसूल अल्लाह